والشمس الضحى بدر الدجى صدر اللؤلؤ نور الهدى فكان قاب قوسين أو أدنى أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم من ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عن ذلك لمن خشي ربه أو كما قال عليه السلام أنا مدينة العلم وأبو بكر أساسها أنا مدينة العلم وعمر جدارها أنا مدينة العلم وعثمان سقفها أنا مدينة العلم وعلي بابها اساں گناہگاراں تے کرم چکر تے کو پاک قرآن دا واسطہ ہے کیا بات ہے سبحان اللہ سے علاقے علیو میں نوکری شروع کر دیتی ہے اساں گناہگاراں تے سائیں کرم چکر تے کو پاک قرآن دا واسطہ ہے یا واسطہ ہے نوح نجیدہ مالکا یا داؤد سلیمان دا واسطہ ہے سبحان اللہ داؤد سلیمان دا واسطہ ہے کرم چکر صدیق دے ناتے یا عمر عثمان دا واسطہ ہے دل علی دے مجمع تے اپنا رحمتہ فرما تے کوئی شیر مردان دا صلاحات قید محتاج مدھیمن سبحان اللہ شیر مردان دا واسطہ ہے این ہے تے غین کہیں نہیں دکھ ڈھیرن تے چین کہیں نہیں اون بندے کوئی پتھر سمجھی جیندے دل وچ حسین کہیں نہیں ایک گال اج تائیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین ہون بھی نماز وچ ہے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاقش گواہ حسنت جمیع خصالہ صدقا یقینا راسخا صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مسجد نبوی ہے
حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی جنتی جماعت تشریف فرما ہیں بسم اللہ بسم اللہ مدینے دے کنارے دا وسطہ ہویا ایک حضور دا نوکر جی جی اپنے گھر وچوں ایک خوشبودار کھانا پکوا کے گھن آیا ماشاءاللہ توجہ ہے میرے مجمع دی میں زیادہ پڑھنا چاہنا اللہ کرے تو زیادہ سننا چاہتے ہو میں عرض پیا کرے نا بہترین خوشبودار کھانا وہ گھن کے آ گیا تے آکھن لگا سرکار میرا دل ہے تسا میرے سامنے کھانا تناول فرماؤ تسا کھاسو میرا ہاں ٹھرسی بے شک سبحان اللہ واہ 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 تسا کھاسو میرا ہاں ٹھرسی یہ بھی ایک عادت ہو دی ہے یہ جمال الدین سائیں بھی جان دین آصف سائیں بھی جان دین میں بھی جان دا تسا جتھا مہمان بن کے ونجوا دین یار تو کھائے تیرے واسطے پکے وہ پکوا کے آیا حضور واسطے میرا نبی مجھ سے کے فرمے دے ذرا بائے ون تے کو میرا انتظار ہے تے میں کو کہیں بے دا انتظار ہے سبحان اللہ واہ واہ ماشاءاللہ ماشاءاللہ او آدے یا رسول اللہ تو آکو کہندہ انتظار ہے فرمایا اے میں جاندہ یا میرا خدا جان دے کھانا سامنے لاتے تھیا نبی نگاہ ناز آسمان دو کی دیئے آدن اللہ سائیاں او بھیج جڑا تے کوئی پیارا ہے تے میں کوئی پیارا ہے تاکہ او میرے نال کھاوے اے چاہندے میں کھاواں ایدہ ہاں ٹھرے جڑے ویلے او آکے میرے نال کھاوے وال میرا سینہ بھی ٹھرے ہائے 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 سبحان اللہ سبحان اللہ اے لائیو محفل چل دی پئی ہے دنیا دے دی بیٹھی ہے میں کوئی غیر پارلیمانی گفتگو نہ کرے ساں اللہ گوائے تھوڑی دیر گزری ہے بندے پہنچ گئے حالی ادھے پہنچن علی رضا سائیں سٹیٹ سیکٹری سے بیٹا اتنی دیر تھوڑی چھئی دیر گزری ہے ایک جوان آئے نبی او کو دیکھ کے مشک پہ نتے او نبی کو دیکھ کے مشک پہ آنکھوں شریفو جعفر او کاؤنے وال سنو او شیر نر فاتح خیبر واہ واہ سبحان اللہ او شیر نر فاتح خیبر حسنین کریمین دا پدر ابو طالب دا پسر کھاندہ جو دی روٹی ہے پٹیندہ خیبر دی چوٹی ہے شاباش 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 سبحان اللہ نوکری شروع دی گئی ہے جڑے بندے انتظار اچھ بیٹھے ہوئے میں تو کوئی انتظار ہی نہیں کروایا او آگے جدی ماں جدہ نا حیدر رکھیا مولی صاحبہ میں دو دے کو سونے امام آلہ او آگے جدی ماں جدہ نا حیدر رکھیا جدے پیو جدہ نا صفدر رکھیا او آگے جدے بھیرا جدہ نا زرغام رکھیا او آگے جدہ نا نبی علی رکھیا اللہ علی المرتضی رکھیا سبحان اللہ واہ واہ کیا کہنے واہ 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 سبحان اللہ سائیں سبحان اللہ او چار مولوی صاحبہ بدے داد بیٹھے دے نہیں میرے نال اللہ ورنہ میں پیٹ بلود کرے سا کیا بات ہے تواڈی او آگے جندہ چہرہ دیکھن ثواب ہے جندہ ذکر کرن ثواب ہے سامنے آئے فرمایا علی روٹی کھا تو آپ نیوی آیا تے کو اون بھیجے جندی بارگاہ وچ میں آکھیا ہے سبحان اللہ سبحان اللہ علی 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 او میاں ابن اساکر اللہ لکھ دے قرآن 300 ایتاں مولا علی دی شان چایا کھڑے ہائے ہائے سبحان اللہ تفسیر ابن عباس علی عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرمیں دے او لوگو علی دی شان وچ ہر ورکے تے ایک آیت آئی کھڑی ہے او میں قربان تھی ونیا او علی او علی او علی علی سامنے بیٹھے
علی سامنے بیٹھے ادو کھاونا شروع کیتے نے تناول کھانا شروع تھے ہن او مسکدا بیٹھے اللہ کو ادا چنگی لگی ہے اللہ نے آیت بھیجی ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ سبحان اللہ او لوگ جڑے ایمان گھن آئے تے چنگے کام کیتے نے اولائک ہم خیر البریہ اللہ فرمے دے میں انہیں کو چون گھدائے اللہ کیتھ واسطے چنئی اللہ فرمے دے جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا میں جنت دیتی ہے جنت جن نہراں بھی دیچن تے 5 سال واسطے نمی دیچا ہمیشہ واسطے دیتے می رضی اللہ عنہم وردو ان میں انہاں تے راضیاں تے او میرے ہوتے راضین ذالک لمن خشی ربا اے جنت تے نہراں ہی واسطے دیتے می انہاں اپنی زندگی اپنی مرضی تے نہیں گزاری میں خدا دی مرضی تے گزاری ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شاباش نعرہ حیدری شاباش حیدری شاباش ہاتھ بلند کر کے نعرہ رسال نعرہ تحقیق میں صدقے تھی ونیا علی علی حق واہ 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 مرحبا ہن جویں گیٹ والے پاسوں بندہ آوے تے میں اکساں او آندا پے او میاں او آندا پے امامے والا آندا پے حاجی آندا پے انگوٹھی والا آندا پے سونی ٹوپی والا مولی صاحب آندا پے ایویں علی آندا پے تے نبی دیکھ کے مسک بن جمال دین سائیں کیویں پڑھاں نبی فرمیندے صحابہ اے جڑا میرا ویر آندا پے سن گھنو اے بھی جنت چ ویسی جڑے ایندے نال محبت کرے سن او بھی جنت چ ویسن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر حالی ایک دو بندے ڈھلے تھے بیٹھے میں اوڑے او لکار والا کانا نال لگا بیٹھے اوڑے دیکھو کو دیکھ اوہی محفل جائے بیٹھے کابو تھی واہ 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 ایک واقع میں کچھ چھیڑنا میں محفل سنا آیا بیٹھا آکو سبحان اللہ والا کو سار میں کو پتہ لگ بندے میں اونچی جاتے بیٹھا نا سبحان ادنالے میں رہائش ہے کیا نہیں کرنی ہاں تو کھلو شلو نہ بیٹھا علی دی محفل ہے کہ توڑے پیو دی محفل نہیں مرحبا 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 ہاتھ بلند کر کے نعرہ رسالت اور میرے کنے کیا علی سن دے بے تو ساں بسم اللہ بسم اللہ میں ٹکریل مولوی میں فارغ بندہ میرے کنے کیوں پوچھ دے وے ان دے کنے پوچھو جڑا آج بھی نبی نال ستا پہ کیا بات ہے سبحان اللہ ان دے کنے پوچھو جن دے بارے وچ زہرا دے بابے فرمایا ہا وہ فاروق اعظم کوئی مرسی ان دی ماں کو روسی کوئی مرسی ان دا پیو کو روسی جڑے ویلے تو دنیا چھڑے سے تے کو میرا دین روسی وہ فاروق اعظم او فاروق اعظم کنے پوچھو علی دی شان وجہ کنے پوچھی دیئے بے شک واہ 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 مرحبا مرحبا کیا بات وجہ دی شان وجہ کنے پوچھی دیئے کیا منہ کیا مسور کی دال میں کیا علی کراں کہیں پوچھیا تیرے بچے جیون فاروق اعظم کنے اے فاروق اعظم توڑی علی مولا دے بارے وچ کیا رائے ہے آپ دا چہرہ سرخ تھی گیا فرمیندے میرے کنے رائے پوچھ دائیں علی علی واہ علی وہاں کے شیکی میں فرمایا اللہ نے علی کو بہو عظمتاں ڈچن مگر ترائے عظمتاں ایسی آئین جے ہاں علی کو صرف ملین انہیں ترائے وچو ایک میں کو اللہ دے وے ہاں میں 70 اٹھ قیمتی سرخ رنگ دے اللہ دی راہ وچ قربان کر رہا میں کو ایک نسی دی چاں علی کو ترائے چا دیتے واہ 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 واہ
بندے سمجھ دین ایک قوالی آلے کو علی آندے چرشے تے بھنگے کو علی آندے انج نہ کرو علی او کو آندے جس کا باپ ایک ہوتا ہے ماں نیک مرحبا مرحبا سبحان اللہ بھلا ہوئے جی بھلا ہوئے تو اڑے ہتھیں کو سلام ہے سبحان اللہ اچھا یا امیر المومنین فاروق اعظم علی دی عظمت کیا ہے تیرے سونے چہرے دی بیٹا میں تو دیکھا ہے حیاتی ہوئی یا امیر المومنین علی دی عظمت کیا ہے فرمایا پہلی عظمت علی دی ہے ہائے ہائے سبحان اللہ کیویں پڑھا کیویں سن سو فرمایا پہلی عظمت علی دی اے ہے علی دی بیوی ورگی کہیں دی بیوی کہیں نہیں ہائے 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 چلا بستے رہو سبحان اللہ علی دی بیوی ورگی کہیں دی بیوی کہیں نہیں اے فاروق اعظم پیا دے آپ نے فرمایا ڈوچھی عظمت اے ساڑے بھی مکان مسجد نبوی وچ کھل دے ہن تے بند ہوں دے ہن علی دا مکان بھی ہنے مکانے وچ ہا ایک دیوار نبی فرمایا صحابہ اپنے مکانہ دے گیٹ اتھو پٹو گلی وچ لاؤ نالے غسل واجب تھیوے تا غسل کر کے آئے کرو وضو ترٹ ونجے وضو کر کے وال مسیح تے چاہے کرو انہیں وچو علی بھی اٹھی کھڑا ہوا کہ سونا وال میں بھی میں کراں نبی فرمائے نا یا علی لحم کاللحمی آئے ہائے جڑے نیوے بلانے بیٹھے میں کو ڈوکھ بیٹھے دے دے دیکھو ڈوکھ دے دے بیٹھے میں تُساں دل علی دے لوگوں تُساں آئے بیٹھے ہوئے لیکن میڈا کیڑا فائدہ تُساں میڈے واسطے سر ہی نہ ہلاؤ کیا بات ہے خطیب وائز محنت نال واز کریں دے جی میں ایک ہار توڑے گل وچ کوئی سٹے جا تو سب بھکا سٹو تو کو کیڑا پتا ہے پھول سیچا کہیں ہاں حفاظت کہیں کیتی ہے اوکو پانی کہیں دیتا ہاں اوکو بچہ کہیں ہاں اوکو ہار کہیں پوایا دل علی کی میں آیا لوگیں تیرے گل بیٹھ سٹیا تے بھکا سٹیا بے این ہی خطیب وی میں ہوں دے ڈو پھل ایک کتاب وچ چن دے ڈوبئی وچو تیری جھولی بیٹھ سٹیں دے تے تو شیری نہ ہلاویں تے تیری اپنی مرضی ہے سبحان اللہ واہ واہ بے شک واہ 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 بہت تیرے کنے دوال کرکٹ دا شوقین ہی چنگا ہے جڑا بابر آدم دا چھکا ہوئے دا جوان دے واہ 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 ابو چھکا اور کرکٹ دا شوقین دے ابو چھکا تو تو جنت دا شوقین ہے تا آنکھ جا سبحان اللہ سبحان آئے ہائے سبحان اللہ تو آجا تا سول گائی بانے گئے تو آجا تا یار سڑے گائی بانے گئے چلو آسا تا کبڑی جو تو سا تا مزے میں چیوے آئے ہائے ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ علی دے بارے میں فاروق اعظم فرمے دے مزان دا پہ ہوئے سر مزان دا پہ سٹیٹ سیکٹی صاحب تو آگو ہے اللہ رنگ لاوے چلو داد نہ دے ہو یا گھڑی چا دے ہو کیا بات حیدری اللہ تیری حیاتی کرے بالا تو نہ ہوندہ میری زمانت ضبط تھی گئی ہے ہاتھ چاہ کے نعرہ حیدری علی دے بارے وچ عمر سرکار فرمیندن علی دی بیوی ورگی بیوی کہے نہیں دوچھی عظمت اے ہے نبی فرمایا نا وے علی نا لحمک لحمی دمک دمی جسمک جسمی روح کا روحی تو کیوں مکان دا دروازہ پٹے نہیں اے ہو رہے نا تو تا میرا گوشت نہیں ایک دو ترائے چار پانچ چھ سات آٹھ نو بندے ہاتھ نہیں چاہتا چلو نہ دی جاتے میں دو دفعہ چاہ دینا دو ترائے چار ثواب تو آکو چاہ دینا اتنا یاد کرائے جنہانے روڈ تو اڈا بندہ پیا جتھاں ڈیورشانہ ویہا فقیر اتھائیں بیٹھے ہونے ہن تے میرے جیں کنجوس بندے دی کاری دا دروازہ کھڑکے نین مائیں 20 روپے دے دینا ہمیں اندہ مطلب جڑا ہاتھ چاہوے میرے جیاں بخیلی وی دے دیں دے اساں علی دے ذکر ہاتھ چے سو کہیں ویلے تعالی خیرات دے دے سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق
नारे हैदरी हैदरी शानदार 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 जानदार हैदर करार नारा नारा हैदरी। आपने फरमाया लोगो साकू दरवाजे पटने पए गए, अली दा दरवाजा उठाई खड़ा रह गया, क्योंकि नबी फरमाया अली ओ मिन्नी व अना मिन्हु, अली मेरे विचों है मैं अली विचों। सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह गवाह है मैं इथे बैठक च बैठ के तैयारी की दी है, मैं को ऑर्डर भी ना बैठक च दिते, ई मंजूरी दी है, मैं उथे तकरीर बनाई है, जेड़ा दाल दलिया है घिनो चा अल्लाह जाने ते मौला अली अल मुर्तजा जाने। क्या बात है थोड़ी। आपने फरमाया फारूक आदम फरमे दे त्रीजी खसूसियत, बिस्मिल्लाह, वाह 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 वाह। पहली खसूसियत है उनकी बीवी वर्गी बीवी कोई नहीं। दूसरी खसूसियत नबी फरमेंदन तू मेरे विचों मैं तेरे विचों, ए मकान बे पासे दरवाजे रखन तेरा दरवाजा ही थई रासी। फारूक आदम सरकार फरमेंदे कोई मामूली बंदा नहीं फारूक आदम। ये ईरान वाले चिड़दे ने क्योंकि ईरान दा गाटा फारूक आदम पट्टा। सुभान अल्लाह जी सुभान अल्लाह। फातेह ईरान है, फातेह इराक है, फातेह बैतुल मुकद्दस है, फारूक आदम है। अल्लाह ने कुछ कुरान उतारे अपनी मर्जी दे मुताबिक, कुछ कुरान उतारे नबी दी मर्जी दे मुताबिक। मैं मिंबर ते भी याद आ कुछ कुरान अल्लाह उतारे फारूक आदम दी मर्जी दे। वाह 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 वाह, क्या बात है क्या बात है। अल्लाह तेरी हयाती रखे। सोना नारा मारी पिछले जवाब नहीं देंदे पे हैदरी, ये पिछले जवाब नहीं भी देंदे पे तू ना दी जाते मैं जवाब देना हुन तैयार थी के नहीं भाई। मौलवी साहब को देख दे ओ मौलवी वास्ते ना बोलो मौला वास्ते बोलो। तुसा उन्हां दी शान च बोले सो तुहाडे इम्तिहान च बोले सन। आहा आप फरमांदे लोगो मजा आंदा पे के गए ना। आप फरमांदे ने त्रीजी अली दी अजमत है 39 दी हारा जंग मुकदी नाही, परेशान वड्डे हासे। नबी फरमाया है परेशान न थी वो कल। कैमरामैन बेटा सारे को कैच कर, मैं कोई बाबर आदम तो मेरे उतर रख दीते सारे को अड कैच कर, अड पता लगे चेक कर केड़ा है अली दा नौकर केड़ा है। पता लग वने ना भाई कौन किथा आया बैठे ना। आप फरमे दे लोगो 39 रातां चली है दी रात यही है तेरे सोने चेहरे दी कसम। नबी फरमे दे ना घबराओ, सवेरे मैं ऊंदे हाथ विच अलम दे जेड़ा मेरे को भी प्यारा है, मेरे रसूल को भी प्यारा है, मेरे को भी प्यारा, मेरे खुदा को भी प्यारा। फारूक आदम फरमाते सारी रात सुचेंदे रह गए हैं, झंडा के को मिल सी, झंडा के को मिल सी। सवेर थइए असा के सोना झंडा के कुडे सो। नबी इन करके डिठे। आहा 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 क्या बात है। बैठ दिल्ली वाले कमाल सुन दे बैठे वे भाई। अल्लाह तो को रंग लावे बस दूत रहे बंदे मुंह ते चादर नींदी बैठे वे। तुसा समझे दे मौलवी जाफर साडा निकाह पढ़ावन आया बैठे वे मुंह नहीं दिखावना को। चलो मजा करो कोई गाल कहनी। अली दे बारे विच आपने इवें डिठे हजरत बिलाल दे आका क्या पे वे दे देवे फरमाया ऐना अली मेरा फिरा अली किथा है। वाह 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 वाह। फल अली है हजूर जमालुद्दीन सैयद फरमादन अली है ओ दे या रसूल अल्लाह मेरे ता अखी दर्द करेंजन। फरमाया मैं हां ना जी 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 वाह वाह अखी दर्द करेंजन। फरमाया नेड़े थिया लो आप ते दू कतरे अली दी एक अख च भी ये कतरा बे हाथ च वाला अली गे। फारूक आदम फरमादन सब तो पहले किला कमूज दा गेट पट्टे सी। या फारूक आदम किवें पट्टे सी। फरमाया 40 बंदा जेड़े दरवाजे को चेंद चा ना सकदा हा डा बंदे एक दर खुलेंदे हन डा बिया खुलेंदे हन। हुन मैं तो देखी कैमरा मैन जरा कैमरा मैं तो कर काबू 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 इडे कर जरा इडे इडे ए ताके 18 वाले को 18 दा सही ना मैं। आहा मैं 18 दा सही ना। कई बंदे
علی دا ذکر وچ منہ ایویں کر بنن جویں انڈیا دی ٹیم وچ آئے بیٹھے ہون سبحان اللہ ٹی وی بھنن ہو رہے منہ بھنن ہو رہے میں صدقے تھی ونجا آ فرمیدن اسا ڈٹھے ذرا ٹھہر بن میرا بچڑا اتنا جذبات چنا اے علی مولا اپنے انگوٹھے تے شہادت دے انگل نال اے ایویں جو 40 من دے دروازے کو پٹے سی اساں اتھائیں آکھے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے ایک دفعہ ہاتھ بلند کر کے مولا علی بس مولا علی ہے دنیا دا شاہکار علی ہے مولا علی بس مولا علی ہے اللہ کرے حق توڑے حضور دے روزے کو لگے نا مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے سنیا دا سلطان علی ہے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے ساڈا نگہ بھن علی ہے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے قرآن تے میرا ہاتھ ہے بلال سہی نبی فرمایا ہا منافق تیرا نہ چیسی تے محب تیرے بغیر رہ نہ سکسی مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے علی نال جیندہ رجو چنگا کوئی نہیں بندے دا اصلو لہو چنگا کوئی نہیں سکرے علی وچ موچا بٹاوے یا بندہ غلط یا پیو چنگا کوئی نہیں مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا جڑے علی گھر وچ گلور آ جاوے انہوں ڈنڈا بھی کھائیے تے نس جاندا جڑے بنہیرے تے کوا بہ جاوے انہوں غلیل بھی کھائیے تے نس جاندا جے کر شیطان سامنے آ جاوے لا حول سنائیے تے نس جاندا منکر علی دا سامنے بہ جاوے نعرہ حیدر دا لائیے تے نس بس مولا علی ہے مولا علی بس خوش بیٹھے مولا ہوئے علی تھوڑی کیا بات ہے خوش بیٹھے ہوئے تے تھوڑا کمال نہیں یا مرشد دا کمال ہے یا ماں دے کھیر چکے دی نشانی ہے مولا علی بس مولا علی ہے مولا علی بس مولا علی ہے علی علی نبی فرمیندن علی میرا بھیرا ہے بسم اللہ علی میرا رائے تو ایک دفعہ بولے سو علی میں جڑی ایک مندری گھن گن سا دو تا دو باتی بیٹھیں ایک میں کھاس گن سائیں اگر تے نہ بول جاتا نبی فرمیندن علی میرا بچ گئی ہے تیری مندری نبی فرمیندن علی میرا بھیرا ہے قرآن تے میرا ہاتھ ہے 63 سال زندگی ہے مولا علی دی علی کدھیں نہیں آکھیا کہ نبی میرا بھیرا علی کو عزت ملی ہے تو میرے نبی دے صدقے بے شک صدیق اکبر کو عزت ملی ہے تو میرے نبی دے صدقے سر فاروق اعظم کو عزت ملی ہے تو میرے نبی دے صدقے مولا کائنات کو عزت ملی ہے تو میرے نبی دے صدقے میرے حسن تے حسین کو عزت ملی ہے تو میرے نبی دے صدقے تے کوئی اگر عزت ملی ہے تو وہ بھی زہرا دے بابے دے صدقے بے شک مرحبا مرحبا اور علی او ہے یقین فرماؤ جتنان بھی میرا نبی ٹریے علی زیادہ تر میرے نبی دے نال ٹردہ ہا اور حضرت علی دی پتہ ڈیوٹی کیا ہی نبی نال دساں دساں بیٹا آپ دی ڈیوٹی یہ آئی کہ حضور دی نالین مبارک چیندے ہن صاف کریں دے ہن
اور کدیں ترٹ بنے ہا تو کوئی بیا صحابی ہاتھ نہ لیندہ ہا علی یادہ ہے میرا کام میں اور علی دے روزے تے بھی ایک لین سنگے مرمر نہ لکھی کھڑی ہے اور انہا مطلب ہے علی تے کو سلام تو نبی دی جتی کو مرمت کرے دا ہاں بندے کام چاہ پٹ دینن جی محبت چاہ کے غلو کر وینن علی علی ہے صدیق صدیق ہے او بھائی تو سا کہیں نرسری میں چلے ونجو نا اتھا وی پھول لین اتھا کستوری ہے زعفران ہے گلاب ہے بے پھول ہیں چمبیلی ہے تو سا سارے پھلے کو سنگ سو تو سا اے ناک سو اے خراب ہے مالی توڑے منہ تے چاٹی رکھ دے سی دیکھو تیرا چنگا لگ دینا تو ہی کو قبول کر لیکن یہ بھی پھول لئی بے شک بہت کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے مہربانی کرے دنیا چاندر تے چلی گئی ہے تو سائی تھائی بیٹھے ہوئے دے اتھائی اڑدے وے تو اڈی اے ذہنیت مولوی صحابہ دا ذکر کرے تو اتھائی بائے کیا دے وے شنا اے وہاں بھی نہ ہوئے یہ بڑی ذہنیت علی دا ذکر کرے شنا اڈی مولوی شیعہ تھیا بیٹھے شنا نہ کر زہرہ دے بابے دے کو منہ ہی کر نہیں اسا صدیق دے بھی نوکر ہیں فاروق دے بھی نوکر ہیں ذوالنورین دے بھی نوکر ہیں علی دے بھی نوکر ہیں حسنین دے بھی نوکر ہیں حق کے واہ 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 ہائے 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 سبحان اللہ جی سبحان اللہ یقین فرماؤ جنہیں پھول سارے مالی کو چنگے لگ دن میرے نبی دے پاک دے سارے پھول زہرہ دے بابے کو چنگے لگ دن مہربانی کرو سر میاں والی وے جلو تو آپ کو میں ایلوپیتھک ڈاکٹر بھی دکھے نا تو آپ کو ہومیوپیتھک بھی دکھے نا تو آپ کو طب یونانی والا بھی دکھے نا جڑا حکیم کرنے ٹھیک تھیں دے وہ ایلوپیتھک کالے کو بک بک نہیں کریں دا میں تا ٹیکہ منے دا ہی نہیں جڑا ٹیکہ لاویں دے وہ کڑیں بک بک نہیں کریں دا ہومیوپیتھک دے قطرے ٹھیک ہی کہیں نہیں اور تے کو جتھا شفا مل دیئے تو مہربانی کر تو گھن بہت اللہ واہ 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 بہت اللہ جڑے نیوے بولوں دے بیٹے تو میں تھا کو کچھ نہیں آدھا بارال میں وچوں بڑا را دی تھیا بیٹھا خدا دی قسم ہے تے کو جتھو شفا مل دیئے تو گھن صدیق اکبر کو من بنے کو کچھ نہ کنا دی شانی من فاروق اعظم کو من تا بنے کو بھی من یقین فرما یہ پھول اگر راضی تھی گے تو زہرہ دا بابا ہی راضی تھی ویسی سبحان اللہ اور ایک پیاری جی روایت میں تھوڑے نظر کرے نا کیا یاد کرے سو بسم اللہ علی علی ہے علی بے شک جتنا شان بندے کو ملے نا اگر وہ جھک کیا رہے بنجے تو اللہ شان بئی دیں دے اگر وہ چوڑا تھی بنجے نا تو شان کھسینے اللہ دیر نہیں لیندہ بے شک بہت اللہ بہت خوب تو سب میں کرے سو نا نکابہ دے اتھائیں کھڑوے سو میں خطابہ دے میں کرے سا اتھائیں کھڑوے سو ایسا کچھ ہی کہہ نہیں سار ایک گلہ ہی نہ ہوئے تو سب ہونے چھوڑ کے ٹور بنجو اے وما توفیقی اللہ باللہ ہے اللہ کی توفیق ایسا بولنے ہیں تو سا اپنی قسمت کے ناز کرو دلے والی وچ بے جوانی تا ہیں جڑے ہجڑے پسند کریں دے ہو سن جڑے ڈھول پسند کریں دے جڑے شادیاں لے رات ہزاراں لکھاں روپے ہجڑے تے ساڈے نن او بھی تھا ہو سن مگر کیا تساں خوش نصیب نہیں وے کہ تساں ایک رات حضور دا جشن چا منے دے بھائی کیا بات ہے تواڈی بھائی کیا بات ہے تواڈی عظمت کو سلام ہے اے پھنڈے نہ کرو اسی محفل کرائیے ساڈی ضلع وچ نمبر 1 محفل تھی ہے اتھا نمبر 1 تھی وے اگا ہی نمبر 1 تھی وے باقی اللہ کو ضرورت کہہ نہیں ساڈی خدا دی قسم ہے اللہ تا پرندے کنے کام گھن گھندے اللہ قبیلے کنے کام گھن گھندے بے شک اللہ پاک گھندے کام میرے بچوں اللہ نے ہد کنے کام گھندے کے کہنا واہ بے شک اللہ قبیلی کنے کام گھندے کے کہنا جائے سلیمان علیہ السلام دا لشکری ایک پاسے پھیر دیتا ہا ادے نہ وانی ادے وانی اور یار اللہ دا کہاں کنے کام گھن گھندا ہا جڑے ویلے ایک بھیرا کو قتل کی دی کھڑا ہوا دے کو دفناوا کتھا اللہ نے کہاں کو بھیجا کھٹا چا بنایا تے کہاں کو مار کے وچ سٹ کو پتہ لگ گیا ایک قبر ہی بن دی ہے
مہربانی کرو اپنے رب تے میرا بچہ شکریہ ادا کرو کہ ہوں تاکو حضور دی محفل میں صدا کیتے ورنہ کوئی نہیں باندھا لوگوں نے دین واسطے ٹائم ہی کہنی پچھلے ہفتے میرا ایک دوست تھا میں اندے پوتر دی شادی تے چلا گیا غلطی نال میری ہو رہا تو ملتان تقریر ہے میں کہ چلو ایک کو میں راضی کراں اندے دعوت ولیمے تے آصف نقش بندی 6 بجے لکھا ہویا میں 7:30 بجے گیا میں کہ یار میں کو معافی منگنی پوسی جلے اتھا گیا حالی روٹی کہنا چلی رہی میں 1.5 گھنٹہ بھی یہی بیٹھا رہ گیا یعنی 1.5 گھنٹہ پہلے 1.5 گھنٹہ بعد 3 گھنٹے روٹی دے پیچھو ایم پی اے بھی بیٹھا رہ گئے چودھری بیٹھے رہ گئے اتھا میوزک چلدا پیا سارے بیٹھے ہن تھے تے مسیح تے تساں 3 گھنٹے دے سکدے سوال ہی پیدا نہیں تھیندا میں 5 منٹ دیر نال آواں تساں ویسو پہ مولوی نہیں آندا او تساں ٹکر دے پیچھو 3 گھنٹے بیٹھ ویندے وے دین دی خاطر کیوں نہیں بیٹھے نہیں تساں زیادہ بزی تھی ویندے وے بزی تساں اے ٹی ایم کارڈ تساں بنائے نہیں آپو موبائل تساں بنائے دین میں جتنا تساں بزی ویندے ول جنازہ یاد کرو کلمہ یاد کرو شادی میں 40 نہیں مارا تو سب ہے بجو کوئی مصروف کہنی میں کل خانی میں 5 منٹ دیر تھی بجے تو سب مولوی کو مسیح کی کاٹ چھوڑے دے تو آپ کو کیا پتا علی کون ہے صدیق کون ہے کیا بات ہے بہت کہنے میں فارغ ترین لوگ ان قرآن دی قسم میں اور ہائی پوٹنسی دے لوگ ہم جڑے ولیمے وچ میں کیا بیٹھے ہاں تا میں کہ یار یہ لوگ ان کل خانی دے ونجو تو سب کو گھڑیاں نہیں کھینے ہن انہیں کو میں گھڑیال ہی دکھاواں تو انہیں کو پتہ کہنے میرا بیٹا شکریہ ادا کرو اپنے رب دا یہ تواڈے سانس یہ تواڈی وکیبلری اللہ دی بارگاہ وچ پیش تھیندی پئی ہے کہ مولوی پردہ کیویں بیٹھے تساں سوندے کیویں بیٹھے بے شک بے شک باقی یہ دلے والی دی وسطی دے بال کوئی جڑے جی کوئی میل ہنر کائے نہیں چھوٹے چھوٹا طبقہ ہے ولا بھی حضور دے نا دی محفل تا سجائی نے میں ایک گال پھول دے منا چاہنا ہو تو سان جھولی پھیلاؤ تو میں دینا ورنہ میں ضائع نہیں کرے گا جھٹکا ہمیں جیدہ شان اچھا ہوئے سر جھکا کے رکھ دے سر سفیدہ بھی زمین تے ہے امب بھی زمین تے ہے ہوا دوہے کو لگی ہے سفیدے صاحب کو لگی ہے ہوا ڈھٹے جو انسان تلے آئے پہ ہن ہیں تے کنو تے امب کو ہوا لگی ہے وہ ڈھٹے ہی کہنی وجہ کیا ہے سفیدہ آکڑیا کھڑا ہا بھنیا گے جڑا سر جھکائی کھڑا ہا اندھا پھالی واد گے اندھا ریٹ ہی بات گے کیا بات ہے توجہ ہے کہ کوئی نہیں راضی بیٹھے بے کہ کوئی نہیں بارش دے قطرے آندے پہ مردے نہیں بے اتے دے بیٹھے بے سبحان اللہ توجہ ہے علی مولا کنے کہیں پچھا یا علی اے دسا صحابہ وچو طاقتور کون ہے یا علی ساڑھا دوجہ سوال ہے اے دسا صحابہ وچو عالم کون ہے جی جی کیا بات ہے انہا تریجہ سوال کیتا یا علی اے دسا صحابہ وچو سخی کون ہے سبحان اللہ تواڈے وچو ادھے بندے دی توجہ ہے ادھے نہیں توجہ کہیں نہیں تھوڑی توجہ کرو ان میرے کنے کوئی پوچھے خطیب ملتان اج کیڑا ہے میں اکسا اندھا ہی میں نہیں جی جی سور کہندی چنگی ہے میں اکسا میں کہنے نہیں میں کو گھبا پیا پہ بھائی میں رسول اللہ ہوں تو میرے کنے کوئی پوچھے بھائی پرانا خطیب کیڑا ہے میں اکسا میں کہنے نہیں یہ مائیں مولانا صاحب سا کو کھا دی ویندی ہے تو سا کو پورے سی کے نہیں آدھے اللہ زی اللہ زان اللہ زین آدھے نے ہاں بس انہیں جیکٹاں تے زور ہے ویچ کاکی کہنی چیک جعفر قریشی کو کرنا تے شرح میں آتے عمل دے دو شیر نہیں آدھے حسیہ کے چیک سا کو کرنا اللہ واحدی قسم ہے وہ دے عالم کون ہے سخی کون ہے طاقتور کون ہے اور علی جڑا جواب دیتے اگر تو اتے نہ دیکھو تو میں ڈسے نا پریشان نہ کرو انتظامیہ کو پریشان نہ کرو تو اتے دیکھ چو تاڑے میں دو بندے ویسن انہاں دا دل ترٹ ویسی موسم تے انہاں دا کنٹرول کہے نہیں بے شک علی فرمے دے وال سوال کر
وَدَ یا علی جوڑی جیوی اے دسا صحابہ وچو عالم کون ہے؟ فرمایا ابو بکر صدیق سبحان اللہ بے شک واہ واہ یہ تقریر ہوئے آ تو دنیا سنے آنا حسدہ ایک بائی پاس گھن دیں دے جول بیلی فرمایا عالم ابو بکر صدیق بسم اللہ اوہ کے سائیں اے دسو والطاقتور کونے فرمایا اوہی ابو بکر صدیق اوہ کیا اچھا سائیں والے دسو سخی کونے فرمایا اوہی ابو بکر صدیق وہاں کہ یا علی سمجھ نہیں آئی میں سوال کیتے صحابہ وچو عالم کون ہے؟ فرمایا آکھا تہیمی صدیق اکبر اما عائشہ دا بابا ہے انہیں کہ سہیں کیویں فرمایا 6 مہینے پہلے جڑے ویلے سورت نادل تھئی اذا جاء نصر اللہ والفتح ورائیت الناس يدخلون فی دین اللہ افواجا 6 مہینے پہلے صدیق کو پتہ لگ گیا ہن حضور ساڈا ڈیاں دا مہمان ہے اے روندا ہا میں کو پتہ نہ لگدا ہا چلے حضور آخری جمعے فرمایا وہ میاں راج کے دیکھو ہو سکدے اگلے جمعے میں تو کو منبر تے نظر نہ آواں میں کو صدیق اکبر دے ہی واسطے روندا ہاں می حضور ہن ساڈے لمحیاں دے مہمان واللہو عالم صدیق اکبر ہوا کہ سہیں اے تا پتہ لگ گیا طاقتور کون ہے فرمایا وی صدیق غار سور جڑا بیٹھا ہاتھ جھولی وچ صدیق نبی دا سر پاتی بیٹھا رکھی بیٹھا میں تا کعبے دے بت لہاون واسطے نبی کو آکھیا میرے موٹھے تے چڑھو نبی فرمایا تو میرا وزن نہیں چاہ سکدا میں علی وزن نہ چاہتا صدیق غار سور تے موٹھے تے چڑھا کے ٹر گیا ماشاءاللہ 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 بسم اللہ بسم اللہ اور سائیں چلو سمجھ آ گئی ہے تے سخی کون ہے فرمایا سخی بھی صدیق اکبر سائیں کیوے فرمایا غزوہ تبوک دے موقع تے اور میاں غزوہ احد دے موقع تے کوئی من چایا کوئی 2 من چایا صدیق اکبر گھر دا سارا مال چایا تے آکھن لگا جند جی میں جوانیاں مانے او بھر دی تے لاندھی دا سردارا امت دا غم خارا اللہ دے حسن دا شاہکارا او میرا مٹھڑا یارا میں چاہ آیا حضور سامان کھویا تے فرمانے وہ بٹھڑا صدیق گھر بھی کیسے رکھی ہے کہ کہنا انہاں کھیا پروانے کو چراغ بلبل کو پھول بس صدیق کے لیے ہے خدا کا رسول بس ہائے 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 سبحان اللہ سبحان اللہ حضور سائیں میرا شریف دے آستان دا چشم و چراغ بھی ہیں بڑے سونے اندازڑ سندا بیٹھی تو جا نسلاں جیون اور تو آڈے بزرگاں تا چند اٹک وچ خارجیت دا بھرپور مقابلہ کیتے اے مقابلہ نہ کرن ہاں تا پتہ نہیں تھا کیا تھی بھی ہاں میں قربان تھی ونیا اس انہاں کے ہیں سائیں تو ساں کیا بیٹھے آدھے وے عالم بھی صدیق سخی بھی صدیق طاقتور بھی صدیق آپ نے فرمایا جیا کسی کی میں فرمایا تھا سوال کیا کیتا ہا ہوا کہ میں سوال کیتا ہا صحابہ بھی تو عالم کون ہے طاقتور کون ہے سخی کون ہے فرمایا صحابی اور ہوتے ہیں نبی کا نفس علی ہوتا ہے واہ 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 سبحان اللہ کیا بات شان تیری بلے بلے
पिया कौन तेनू रले वाह सिद्दीक वाह वाह सिद्दीक वाह सिद्दीक वाह। पढ़ते वे तो मेरे नाल पढ़ो वरना मैं आप पढ़ गिनसा। शान तेरी बल्ले बल्ले पिया कौन तेनू रले वाह सिद्दीक वाह सिद्दीक। आसिफ तेरा मजमा पढ़ता नहीं पिया। शान तेरी बल्ले बल्ले पिया कौन तेनू रले वाह सिद्दीक वाह सिद्दीक जेड़े बंदे हाथ चा सकते वे ओ हाथ चाओ। शान तेरी बल्ले बल्ले पिया कौन तेनू रले वाह सिद्दीक वाह सिद्दीक मेरे मेजबान बाहर खड़न थे ओ पीर साहब के इंतजार विच खड़न थे ते ओ मेरे को सुनते नहीं पे। चलो तुसा उन्हें को दसाओ चा। शान तेरी बल्ले बल्ले पिया कौन तेनू रले वाह सिद्दीक वाह सिद्दीक वाह सिद्दीक वाह। तू ही जिंदाबाद था तू ही जिंदाबाद है तू ही जिंदाबाद था तू ही जिंदाबाद है। दीन इस्लाम की संगे बुनियाद है संगे बुनियाद है। सबसे पहले तूने कलमा पढ़ा वाह सिद्दीक वाह सिद्दीक साले हाथ कहीं दे मोहताज न थी मैं वाह सिद्दीक वाह सिद्दीक क्या बात है क्या बात है ए शान अली वाह सिद्दीक वाह सिद्दीक वाह। तुझे भी सलाम और सलाम तेरे नाम को। सुभान अल्लाह सर मेहरबानी ओ मैं क्या दपिया। तुझे भी सलाम और सलाम तेरे नाम को तुझे भी सलाम और सलाम तेरे नाम को। पहुंच कोई नहीं सकता तेरे ही मकाम को तेरे ही मकाम को। बाद अज़ अंबिया तेरा रुतबा वाह सिद्दीक वाह सिद्दीक वाह सिद्दीक। यही वास्ते सिद्दीक सैंदा कसीदा पिया पढ़दा। सवेरे मकन कोई गोल मटोल बंदा मेरे मेजबाने को परेशान करे चा मैं को नंबर चढ़ेवी मैं उदे दरवाजे ते बन के आखसा वाह सिद्दीक वाह सिद्दीक वाह सिद्दीक वाह। इस शेर पे पता नहीं है बुलेन के कहना मैं बिलाल पढ़दा जरूर हाँ। शब्बे हिजरत किसे आका ने जगाया था। सुभान अल्लाह क्या बात है माशाअल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। शब्बे हिजरत किसे आका ने जगाया था। शब्बे हिजरत किसे आका ने जगाया था। कौन था किसने कंधे पे उठाया था कंधे पे उठाया था। आप ही हैं जिससे ये एजाज है मिला वाह सिद्दीक वाह। जियो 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 दिल अली दा मंजर सुभान अल्लाह भाई क्या बात है। जो को मौलवी सुनने दा तरीका आंदे वाह सिद्दीक वाह सिद्दीक वाह। शान तेरी बल्ले बल्ले पिया कौन तेनू रले वाह सिद्दीक वाह। जहां का खमीर था वहीं सुलाया है। तो मेरे ही शेर दा भी मोखा नहीं वे कर सकते। यहाँ से कबीर बहुत अजल से रब ने जोड़ बनाया है। जहां का खमीर था वहीं सोलाया है वहीं सोलाया है। कौन करे तुझे आका से जुदा वाह सिद्दीक वाह सिद्दीक सारे पढ़ो
پتہ لگے محفل تھئی ای واہ صدیق واہ صدیق واہ آقا کے صحابہ سارے دین کے سفیر ہیں آقا کے صحابہ سارے دین کے سفیر ہیں آقا کے صحابہ سارے دین کے سفیر ہیں لیکن صدیق سائیں سب کے امیر ہیں سب کے امیر ہیں کیا واہ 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 کیا بات ہے بہت خوب بڑیاں حیاتیاں تساں جیو بیٹھے وے بسم اللہ سبحان اللہ پڑھاں سبحان اللہ پیار ڈٹھے وے انہیں دا ایک بے دی عزت کتنا کریں بے شک واہ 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 صدیق آدے علی آلہ علی آلے علی آدے صدیق آلہ تو جڑ ویلے قرآن پڑھے سے قرآن آدے سارے آلہ اولائک ہم المفلحون ایہے اولائک ہم المہتدون ایہے اولائک ہم الراشدون ایہے بے شک بے شک ہائے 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 اولائک ہم المومنون ایہے اللہ تواڈی حیاتی کرے خبردار میرے نبی دی فوج والے پاسے انگل نہ چاہتی کرو جیویں پاکستان دی فوج ایک نمبر ہے ایویں میرے نبی دے صحابہ دی فوج بھی ایک نمبر ماشاءاللہ ماشاءاللہ تکبیر اللہ اکبر حیاتیاں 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 جی میں پاکستان دی فوج دے خالد ٹینک دی پاکستانی فوج دے خالد ٹینک دی تو تعریف کرے نہیں غوری میزائل دی تو تعریف کرے نہیں ایویں اللہ میرے نبی دی فوج دے اسلحے دی خود تعریف کریں دے صحابہ گھوڑے تے بیٹھن تے اللہ دے والعادیات دبہن فالموریات قدہن فالمغیرات صبحن فأسرن بہی نقان فوسطن بہی جمعا وصدیق صدیق صدیق تواڈی وجہ نال محفل بڑی اعلیٰ تے بڑی اونچی چلی گئی ہے اے شعر میں ڈر کے بیٹھا پڑھدا آقا کے صحابہ سارے دین کے سفیر ہیں آقا کے صحابہ سارے دین کے سفیر ہیں ایسے بھی یا گھر خیر ہے کوئی مسئلہ کہہ نہیں آقا کے صحابہ سارے دین وڈا تو مائک پہلے رکھے نہیں آقا کے صحابہ سارے دین کے سفیر ہیں لیکن صدیق سائیں سب کے امیر ہیں سب کے امیر ہیں صدیق سے محبت کا نعرہ تو لگا واہ صدیق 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 پیار کر صحابہ سے مودت رکھ آل سے ہم کے واہ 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 مرحبا مرحبا مزاندہ پہ بہت کے اللہ واہ واہ کہنا ماشاءاللہ بڑی کیا بات ہے واہ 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 کیا بات پیار کر صحابہ سے مودت رکھ آل سے پیار کر صحابہ سے مودت رکھ آل سے تفرقے سے منہ موڑ نکل جنجال سے نکل جنجال سے حدیث و قرآن پڑھ کر تو حیا صدیق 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 سبحان اللہ سبحان اللہ علی علی بے شک علی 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 بندہ ونجے نا مدینے جی جی تے جڑے منے دے نہیں نا صحابہ کرام کو انہیں کو گھن ونجے تے جڑے اہل بیت دے منکرن بندہ انہیں کو گھن ونجے جی جی ٹھیک ہے نا غارے سور گھن کے آکھے 10 این پہاڑ تے کون چڑھا جی جی گال مکاؤ یار گال نہیں پھر مکے دے تو ٹھیک ہے کدھائی گھن ونجے انہیں کدھائی 10 بھائی حضرت صاحب حضرت مولانا بفضل اولانا
तुसा फरमाओ ई गार ते कौन चढ़ा वालो चुप कर वने तो उको आखी ई गार ते उहो चढ़ा हा जेड़ा अज भी नबी ना क्या बात है तुसा ताईद फरमाइए मैं ਤੁਹਾਡਾ शुक्रिया अदा करना जी सर मेहरबानी आ लड़ाई मुकाओ कुरान दा वास्ता मनो इंडिया नाल लड़ो कश्मीर आजाद करो तुसा आपस च पाए गए ते जेड़े अहले बैत को नहीं मने दे ते अली दा नाम आवे ता बुथार तब्दील च करन इने को बंदा घेन वने मदीने ओ उठा घेन वने जिथा डा मसीता हैं ओ गज़वाए खंदक दे इन कने पूछे ही ठाई मुंडे ते हाथ रखे हैं हजरत साहब ए दसो ए गज़वाए खंदक अमर बिन अब्द वुद को काई फड़काया जी जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह वाह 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 सलामत रहिए वाह वाह इन्हें को किताबे नाल कोई नहीं असा किताब लिखे सो ए अपनी बई काटा से जी जी असा बई कढे सो ए बई काटा से ओई थाई रोले विच इन्हें को बंदा उड़ाई गेन वजे ए सही तरीका नहीं बेशक जेडे कने पैसे होवन ता मैं घेर नहीं वजाई इकन ते इन्हें को देखो ए ही वे गज़वाए खंदक आओ अगर इजाजत दो तो को घेन जुल्ला जी जी अली दी बहादुरी सुनावा जी जी सिर हलाओ चा चलो कोई गाल नहीं सारे साढ़े वास्ते इमरान खान बने बैठे वे कुरान दी कसम जी राजी बैठे हुए क्या दे पे वे अच्छा से गज़वाए खंदक काफिर आए जी जी सुभान हैदर साहब आसिफ मियां जेड़े वेले काफिर आए हन ना ओ आए हन 10,000 बंदे नाल कितने और मेरे नबी दे गुलाम बहु घट हन 1,000 आखो 1,500 आखो इतना हन हजूर फरमाया ये काफिर चवियान मुशरिक नाल यहूदी नाल हुन करूं तो क्या करूं था एक बुढ़ड़ा खड़ा वहां के सोना साईं कॾहिं कॾहिं नौकरें कने भी सलाह घेनी घिनी दी नबी फरमाते दसा वहां के जी मैं ईरान दे रहण वाला हां जेड़े वेले साडे ईरान दे शहर ते कोई हमला करे आ असां ईरान दे शहर दे सज्जे खब्बे कसी बना देंदे ते खंदक ओ उड़े रह वेने असां अपने शहर च रह वेंदे आस नबी फरमाया चलो खंदक खोदो खंदक खोदी गई कहीं एक पहा एक पत्थर चाहता कहीं दू चाहता नबी सब तो ज्यादा पत्थर चाह के बाहर सटे सुभान अल्लाह थक गए वे तुसा थक गए वे तुसा थक गए वाह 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 एक पत्थर सर ऐसा जेड़ा निकलदा ना पत्थर निकल या रसूल अल्लाह या हबीब अल्लाह पत्थर जड़ा है निकलदा कह नहीं सकदा ऐसा हथौड़े मार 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 के थक गया है अक गया है नबी फरमाते हैं केड़ा पत्थर है न सही ए है नबी उतो तले आए नबी ए इवें हाथ लाया पत्थरी में उभरिया जी जी बिस्मिल्लाह वाह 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 सुभान अल्लाह सुभान अल्लाह बड़ी क्या बात है पत्थर इवें उभरिया के नबी आप चाह के बाहर जा सचा सहाबा दिन कई मन बदनी पत्थरा नबी फरमाते हैं घबराओ ना अल्लाह मेरे को ताकत दी है मैं चंद्र तोड़ सकदा तो पत्थर में भी काट सकदा सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह भाई सब लो आख्या वे मेरे को अली पढ़ मैं अली बेटा पढ़दा ना विच मैं सहाबा दा जिक्र जरूर करे सा सहाबा दा जिक्र जिथा करे सा उथा अहले बैत दा जिक्र जरूर करे सा बिस्मिल्लाह अल्लाह दे में मलजूम ही वे मैं यकीन नाल भी याद आ मेरे नबी ने ओ पत्थर बाहर भुगा सकिया ओ हन हुन 10,000 साडे सहाबा हजूर दे सहाबा ने थोड़े उन 10,000 विचों एक पहलवान हा 1,000 बंदे दा मुकाबला करेंदा तुसा चुप कर गए जी मैं तुसा उंदे को नहीं डाडे होवो कितना हजार दा 1,000 दा 1,000 बंदे दा कल्ला मुकाबला करेंदा ऐसा सूर हाजिर अमर बिन अब्द वुद दा ना हा ओ कसी दे सामने खड़ के ना सही पता क्या कीता उत्ते लकड़ जैसे घोड़ा वधा के अगो आ गया सहाबा तो मुंह करके दे आओ मेरे नाल मुकाबला करो कौन ने मुकाबला करे सी कौन ने मुकाबला करे सी चले वो 7 दफा आखे ना कौन ने मुकाबला करे सी 8वीं दफा आखे सी कौन ने मुकाबला करे सी अली फरमाते मैं मुकाबला करे सी सुभान अल्लाह जेड़े बाहर खड़े वे तो सुभान अल्लाह ही नहीं वे आदे
ٹھیک ہے نا جی تسا میرے خیال ہے میری میت چاون آئے کھڑے ہوئے ہاں تسا جلدی ویچی ہوئے تسا کوئی میت میری چاونی مرو سبحان اللہ آکھو ادھی رات کو تسا آئے کھڑے ہوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری تسا میں کو ہروائی بیٹھے ہوئے میں کو تو چین کنے امداد گھننی پوندی ہے تسا بولو تو میں کو ان کی ضرورت کیا بولے بسم اللہ کیا بات ہے حیدری واہ بھائی واہ بھائی واہ آستانہ عالیہ میرا شریف آستانہ عالیہ خواجہ آباد شریف آستانہ عالیہ بغداد شریف آستانہ عالیہ نجف شریف آستانہ عالیہ کربلا شریف آستانہ عالیہ مہری شریف آستانہ عالیہ مدینہ شریف زندہ باد زندہ باد زندہ باد بسم اللہ بسم اللہ سلامت بسم اللہ جعفر ٹھیک پڑھتا پہ جعفر رات میں کالا باغ آمی میں باہروں نکلا تے بڑھڑے آگے جعفر دی داڑھی چٹی ہے وہ کام پکا ہے مسکو ہی صحیح قرآن دوا سارے فواد چودھری بھیڑے بیٹھے ہوئے میرے بعد ٹھیک ہے اگر پڑھا مزہ آنا مزہ کی میں نہ ہوئے ہوئے علی دا دیکر بندہ حلالی ہوئے دے مزہ اے سر تھی نہیں جگدہ اے تھی نہیں جگدہ جی مہربانی علی فرمیندے میں ہاں حضور فرمیندن علی میرے نال تھیا جی یا رسول اللہ وہ واتا وات رہی دیا کوئی ہے سارے نیچو جی جی 7 دفعہ ولا بولے علی 8ویں دفعہ دے میں ہاں سبحان اللہ تو گڈی تو نہیں بنا دے میں کتاب چاہ کے تے نتے کو دکھاواں نہ تے میں کو ماجا ہی نہیں تے بابر آدم دے چوکے چھکے ڈٹھن تے علی دی تلوار چلدی ڈٹھی تے میرے کلا پہ جو بندے ٹکر تو پیندے ڈٹھن تے کو اے بتا کہنی علی تلوار کی میں چلیں دا ہاں جیو آج شیرو ایسا سنو اگلے سال دی ڈیٹ آج دیتی وجہ سبحان اللہ واہ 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 کیا بات ہے شوکت ہے سبحان اللہ بسم اللہ اون فلا کہ کوئی ہے مقابلہ کرانا والا علی یاد میں ہاں بسم اللہ نبی فرمیندن علی تم مقابلہ کرے نہیں آدھے آقا اے جو ساکو دیکھ کے آدھے مقابلہ کرو تے میں والوینا واہ وجاور گرے جی یہ تو ضرور پڑھ تاکہ آج ونڈ تھی ونجے کون سن دہا تے قرآن تے ہاتھ رکھ کے پڑھ نبی فرمیندن والی میں نوان تلوار میری جائیوان ہائے ہائے تلوار میری جائیوان تے کو پاگ بھی میں علی میں نبی پوینا تے کو گھوڑے تے بھی میں بلھینا سڑنا لے سڑن ٹھرنا لے آکھن وایا علی ہائے ہائے سبحان اللہ علی تیرے مقدرے کو سلام 4 وچ علی ہے 10 وچ علی ہے 313 وچ علی ہے بیت رضوان وچ علی ہے قرآن وچ علی ہے حدیث وچ علی ہے جتھا دیکھ سے علی علی ہے بس ایک جائی جتھا علی کہنی بھی او جہنم آئی تو اڑاہی ون سا جنت چی آکھنے یا علی ہتے ہالے ہت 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 ہالے ہت
جلدی کر شوکت جلدی کر اللہ رنگ لاوی ہن تیرا تنور ہی تپ گئے آیا کو سبحان اللہ علی مولا کو تیار کرایا نبی بسم اللہ امامہ بدھایا نبی تلوار ڈتی علی واہ واہ تلوار ڈتی نبی تلوار ڈتی نبی گھوڑے تے بلایا نبی وال نبی فرمیندن ہون ذرا گھوڑا ٹورے نبی میں ہاتھ ودھائیں نگاہ ناد آسمان دو کیتی ہے فرمیندن اللہ ابو بکر تیڑا شیر عمر تیڑا شیر عثمان تیڑا شیر طلحہ زبیر سارے تیرے شیر اے جڑا گھوڑے تے بیٹھائیے تیڑا بھی شیر میں نبی دا بھی شیر مرحبا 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اچھے کو نبی دعا دے وے سبحان اللہ کوئی خطابت نہیں میں دکھیندا بیٹھا جی میں ہے ہوئے پڑھتا بیٹھا اپنے جملے دا قبلہ ذمہ واراں جڑا مردیا بھی فتوا لا میں تیاراں دل آلی وچ کوئی کھیر دے ماڑا وے 20 سال تو بندے آ کے نائی کو چھوڑ دے وہ آدھے خالص کھیرے کو میں نہیں چھوڑیں دا اے دل آلی دا بندہ خالص کھیر نہیں چھوڑیں دا مولوی آتے دے پیچھو میں علی پیر کیوں چھوڑا بہت اللہ بہت کیا بات ہے تھوڑی سبحان اللہ پیر آصف نقش بندی علی مولائی میں اگا گن عمر بن عبد نک وچو جوان تھوں پیا نکل دے اکھی رچاں لا لین 1000 بندے دا کلہ مقابلہ کریں دے ادھے بھائی تو کون نہیں آفر میں نے تو کون نہیں وہ ہے کہ میں عمر بن عبد ودا فرمایا میں حیدر ہاں میں حیدر ہاں وہاں کہ تے کو کہیں بھیجے آفر میں دن تے کو کہیں بھیجے وہاں کہ میں کوئی جاندہ نہیں بھی میں پورے عالم عرب وڈا پہلوانا اور فرمایا جڑن ہامیں وہاں کہ ہائیں قد تیڑا چھوٹا ہے تے گالی اونچا کرے نہیں فرمایا مٹیریل نہ دیکھ نسبت دیکھ میں کو بھیجا کہیں ہے شاباش یہ طریقہ ہے جنگ سنن دا خطابت جو قرآن دی قسم شہادت پڑھن سوکھی ہے فضائل پڑھن بے انتہا سوکھیں تیری سونی جوانی دی قسم ہے تو پرانا میں کو سن دیں جنگ پڑھن بڑی اوکھی ہے مزہ ہے پتہ لگے جی میں ساڑھے سامنے جنگ تھی دی بھئی بل مزہ ہے ول مزہ ہے نا ول مدد حضور تو سب دعا کرائے میں جملے توڑے مریدہ کو ڈلیور کر سکیا آپ نے فرمایا تے کو کائے بھیجے کہ میں کوئی نہ انہ کافران بھیجے میں جڑے ویلے تو آپ کو مرے سا نا وال میں کو سونا مل سی میں کو چاندی مل سی تے کو کیا مل سی آپ نے فرمایا میں کو نبی دی نالین مل سی وہاں کہ تو علیندہ کی میں کھڑے فرمایا میں ایمیں علینا حق میرے نالے میں علی وہاں کہ میں کو سونا چاندی مل سی میں کو سونا چاندی مل سی آپ نے فرمایا تے کو سونا چاندی مل سی تے جائے میں کو بھیجے نا اشارہ جا کرے تو پہاڑ سونا بنا دے دائی اندھا ایک نوکر بیزار حاوی و بوزر بن گئی نکرانی میمونہ حاوی و فضا بن گئی اوے سر کو سونا آدن فضا کو چاندی آدن اندھا اشارہ تھی ویتا او میرے پترے واسطے عرشاں تو روٹیاں مگوا دھن دے تو میں کو کیا آدھا کھڑے وہاں کہ اچھا ایک گال کرنے دا ایڈا تھا کہ پیو دنا کیا ہے آپ نے فرمایا ہوں دنا ابو طالب ہاں وہاں کہ اچھا ابو طالب او تو میرا یارا میں تیرے نال ہن کی میں لڑا فرمایا تو نہیں بھی لڑدا میں تے کو چھڑیں دا نہیں بھی ہائے تو لڑدا نہیں بھی میں تے کو چھڑیں دا نہیں بھی وہاں کہ یہ جا گال ہی کرے نہیں ہوئے یہ جا گال ہی کرے نہیں فرمایا تیسا کو جورت کی میں تھا یہ تو دن میں مقابلہ کرو ہن میں آ گیا تے علی خالی نہیں ویدا مرحبا مرحبا علی خالی نہیں علی اس کو کہتے ہیں اگا سنو مزے گھنو ذرا بسم اللہ مزے گھنو زندگی دا کوئی پتہ ہے
دیکھو آج لہر ہی بیٹھی ہے وال نہ آوے لہر وال واہ واہ مولانا صاحب بہت سونا بیٹا سن دی پچھلے سال مانگو علی مولا فرمے دے تلے لایا وہاں کہ میں کو آدھی تلے لایا فرمے بیا کے کو آکھاں جی جی وہاں کہ وال تو ہی تلے لائے علی فرمے دے ماں تلے لانا علی تلے لتھے وہ تلے لتھے وہ تلوار میان جو کٹیے علی تلوار میان جو کٹیے آ فرمے دے ترائے رستے تے کو علی ڈیندا پہ تیلے کوئی بھنگی تے چرسی نہیں پڑتا بیٹھا ہے آلہ حضرت نوکر بیٹھا پڑتا ہی جوش چ نہیں بیٹھا ہوش چ بیٹھا لیکن جامع ولایت پی کے بیٹھا تے حضور دے نوکر دے سامنے بیٹھا آپ نے فرمایا ترائے آپشن ہیں تیرے پاسے وہاں کے کی میں فرمایا آپ نے فرمایا پہلی گال دائے کہ تے کو موقع ہے پچھو دے والوان میں علی آن کہ میں کو آدھا بھائی میں پیچھو دے والا بنا میں پیچھو دے والا بنا میں کو تریمتی کیا اکسن فرمایا او تیرا کام ہے میرا کام تا نہیں پیچھو دے والا بنے میں تلوار نہ چلے ساں دوجا کام میں آئی میرے سونے دی غلامی اختیار کر سبحان اللہ وہاں کے غلامی نہیں اختیار تھی سکتی والا بھائی پیچھے نہیں بھی ویندا وہاں کے نہیں بھی ویندا مولی صاحبہ قابو تھی کہ بامی والا علی فرمین دے ہونی میں کر تلوار چلا آتے تے تو فرمایا میں پہلے دفاع کرے سا دفاع کرے سا میں پہل نہیں کریں دا میں پہل نہیں کریں دا اور یاد رکھے سارا دل علی دا مجمع سارا ضلع میاں والی دا مجمع اے جتھا تک میری آواز میں نہیں پئی واحد علی ہے جس نے پوری زندگی کانڈ دے پیچھو زخم نہیں کھا دا جدہ نہیں کھا دے سینے تے کھا دے کیونکہ شیر دی عادت ہے شیر سینے تے زخم آپ کو سبحان اللہ والا کو سبحان اللہ والا کو سبحان اللہ والا کو میں باسی میں 10-15 منٹ بھائی تقریر بچائی بیٹھا ہن تو اڑے کنے 10-15 منٹ ہن اینا کلا تیرے کنے بھی ہن علی فرمے دینا وہاں کہ وال میں وار چلے ساں جی میں مردی آوی چلے ساں فرمایا تو جی میں مردی آوی چلا حضرت بلال دن میں پہاڑی تے کھڑا ہمیں بسم اللہ نبی خیمے وے جہان میں ڈٹھے نبی دا متھا زمین تے آدن اللہ جتنا ہن میں تا گھنایا گھر میں کشے کہنی رکھی علی کو بھی بھیجے میں تو اگر فتح جڑے سے تا تیریاں مہربانیاں فرمے دے نبی متھا زمین تے رکھے دعا ودھ دی گئی ہے اڈو میں علی کو دیکھاں اڈو میں نبی دی دعا سنا او تلوار چلائیے 27 بار چلائے نس علی دفاع کریں دا رہ گئے وہاں کہ ہون تو چلا وال علی تلوار چلائیے فرمے دن جلے ڈوہیں دی تلوار لگ دی ہے چمک میں آندی ہے جی میں بادلیں بچ گرٹ تے چمک آوے فرمے دن ڈوہیں پہلوانے دے پھیرے تلو مٹی اڈیے او مٹی دے وچ نہ علی نظر آندہ ہا نہ عمر بن عبد ود نظر آندہ ہا مایا دامی اللہ میرے علی دیاں حیاتیاں ہوئے مایا دامی اللہ نبی دی دعا قبول ہوئے فرمے دن تلواریں دی آواز آندی رہ گئی ہے میں دعا کریں دا رہ گیا دل علی دے شریف ہو فرمے دن کافی دیر بعد دھڑام دی آواز آئیے میں کہ اللہ خیر ہوئے فرمے دن مٹی بیٹھی ہے میری آنکھ او منظر ڈٹھا جڑا کدہی نہ ڈٹھا میں ڈٹھے عمر بن عبد تلے گیا پہ علی سینے تے بہے کے گردن کٹے دا صدقے صدقے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت بلال فرمے دن میں فوراً آیا نبی کو آنکھ میں مبارک ہوئی عمر بن عبد ود موک گئے علی جیت گئے فرمے دن میرے نبی دے چہرے تے مسکراہٹ آئیے صحابہ نعرہ لائے حضرت علی عمر بن عبد ود دائی میں شیر چاہتے دھاڑ تلے ہاں آپ نے وہ خندہ کے دھاڑ سکے بسم اللہ جی بھائی کیا بات ہے دھاڑ سکے اتھائی میں مید
بانے کو مبارک دے سانبالے کنہ دی محنت قبول چکرے انہیں دھاڑے سٹے نے سار چاہتے نے حضرت عمر فرمے دے جڑے ویلے اسائے منظر ڈٹھے ہوں ویلے صحابہ نعرہ لایا علی مولا علی مولا سارے بولو علی مولا علی مولا علی مولا ہاتھ چاہ سکتے میں تو ہاتھ چاہ گھنو ورنہ خیر ہے علی مولا علی مولا علی مولا جندہ لحمو کا لحمی شان جندہ لحمو کا لحمی شان سونے مدنی دا فرمان سادت ایمان علی مولا علی مولا ہاتھ چاہ کے بولو علی مولا علی مولا علی مولا علی مولا جندہ بیت اللہ وی جم ہے جندہ بیت اللہ وی جم ہے سارے ولیت آدھا قدم ہے رب دی قسم ہے علی مولا علی مولا علی مولا سارے بولو علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا جڑے گھر وچ گلر آ جاوے انہوں ڈنڈا بھی کھائیت نس جاندہ جڑے بنیرے تے کوا بے جاوے انہوں غلیل بھی کھائیت نس جاندہ جے کر شیطان سامنے آ جاوے لاہور سنائیت نس جاندہ منکر علی دا سامنے بے جاوے نعرہ حیدر دلائیت نس جاندہ علی مولا علی مولا علی مولا علی اے آج بھی اتھا مسیطہ بنا کھڑے آج بھی نشانیاں علی علی پیا کریں گے آصف گال تا میں لکا ہی بیٹھا ہوں او گال میں ہون کٹھے دا پیا جڑے ویلے لاش اندی سٹی ہے نا علی خندہ کے چے تے ہاتھ وچ ہاشم ہاتھ وچ ہا عمر بن عبد ود دا سر تے انہاں سارے ڈٹھے انہاں کے ہون مک گئے سے چلو بھی یا کچھ نہیں عمر بن عبد ود کو مار دا گھتے نے سکو لاش تڑے من جا آخر ساڑا ہیرو ہے انہاں 10,000 درہم چاہتے تو میرے نبی دے سامنے کھڑ کے آدن محمد 10,000 درہم گھن جا سکو لاش تا والا آڑے نبی بڑا تاریخی جملہ فرمایا میاں والی آلے پتہ نہیں سمجھ سن کے کہنا آپ فرمائیں دن ہم لاشوں کے سودے نہیں کرتے ہم لاشوں کے ہم سودے نہیں کرتے انہاں کے 10,000 درہم ہمیں فرمایا 10 لاکھ ہی ہوئے نا میں نبی آئے علی یہ لوگ کیا کسن بنو ہاشم والے بندے مار کے دے پیسے گھن دے ہن اے نا ونجو چاہ ونجو علی انہیں کو سیری دے چاہ انہیں کو لاشائیں دے چاہ انہیں کو پتہ لگ ونجے علی ولی دا سردار ہے محمد رسول دا سردار ہے بہت اعلیٰ او علی جیندی جمانی سبحان اللہ جیندہ بوڑھے پا سبحان اللہ اگر اجازت دے اچھا تا ہی دا آخری ٹائم ہی میں پڑھا چاہ تھوڑا تو سمبو تو میں نہیں ویسار میں ٹھیک کرے کوشش کی تھی ہے تو کو بارش انگیج نہیں می تھی مان لیتا تو کو اتے نہیں می دیکھن لیتا نراز نہ تھی بھائی دل ہوں دے دل نال پڑھوں بندے دل نال سونے دوسرے دفعہ کوشش کرے نا والدے دا جڑا ہے زدی کلو کو میں دیکھا نہیں چھوڑ دینا بھائی وہ اپنی جاتے راوے میں انہوں کو ٹارگٹ بنا ما یا انہیں بالیں کو سنا ما سبق آؤ سنو اوہ علی آخری ٹائم میں ایڈے پترین ایڈے دھیرین دھیری ملنا یان علی کو
رمضان شریف بھی عید ابے نال کرے سوں قسمت علی دے دھیری دی شالا بے وطن پیو نہ مرے پیو مرے تا بھیرا جیندے ہوئن تے اے بھی دعا کتی کرو عید دے نیڑے کوئی قضیہ نہ تھی وے عید ہوئے نا کوئی سردار مر ونجے عیدہ ختم تھی وے جڑے میرے وانگو رومن بے گئے ہوئے اللہ تو کو سلامت رکھے یار علی علی ہاں علی علی ہاں جلے علی دا آخری ٹائم میں آسے پتر سامنے دھیری سامنے فرمائیں دن میرے ترائے کام بقایا رہ گئے تو سنجو میرے دھیری پترائے کھڑے ہوئے وہ کون کرے سی کام بابا حکم کرو فرمایا پہلا کام میں ہے میری پاگ دا وارث کون بن سی واہ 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 کوئی نعرے نہ مرائے میں کچھ صرف سنو مہربانی کرو میں سفر کرنے موسم خراب ہے علی فرمائے دے میری پاگ دا وارث کون بن سی 18 پتر آدن بابا کیا ضرورت ہے تو سہالی ہی وے فرمایا نا میں کو پتہ ہے رات میں کو تھوڑی جی نیند رہی ہے توڑی ماں تے توڑا نانا میں کو گھنن آیا میں نہیں بھی بچدا فرمایا آؤ کون ہے میری پاگ دا وارث سارے پتریں آکھے بابا حسن پاگ دا وارث ہے تیرے ہنجو کو سلام ہے اللہ تے کو سلامت رکھے بیٹا بہت سونا بیٹے سن دے وے شالا پیو ماں کو نصیب ہو وہ چنگیاں ماما دے پتر ایمیں کرنے جی میں سونا بیٹھے سن دے وے کوئی مولوی دے مونڈے تے نہیں چڑھ بگیدہ نعرے دے کڑکار نہیں کریں دے کچھ سنی دا بھی ہے ڈاٹا سونا سنے وے علی مولا اپنے ہاتھ نالا سے بھائی حضور جمال الدین سائیں ایمیں پاگ بدوائی نے پاگ بدوا کے علی فرمے دے میرے دو کام بے ہی رہ گئن وہ کون کرے سی فرمایا بابا کیڑے فرمایا دو جا کام اے ہے میں 19 رمضان دی سویر کو 2 رکعتیں دی نیت کی تھی میں پہلی رکعت سجدے پورے کیتے میں دوجی وچ ایک سجدہ کرن پیاں تے بیا رہ گئے وہ سجدہ جڑا رہ گئے وہ کون کرے سی جی میں تساں چپ کر گئے وے پتر چپ کر گئے دھیری چپ کر گئے جلے علی چوتھی دفعہ فرمائے زخمی شیر جو ہا علی فرمائے دے کون کرے سی سجدہ بیا تا کوئی نہیں بولا اللہ اللہ اوہو آئے جنانا حسین ہاں بابے دے سینے نال منہ رکھ کے آدھے بابا نہ گھبرا جڑا سجدہ رہ گئی او میں حسین کرے سو میرا نرم و نازک بچڑا کتھاں کرے سے آدھے بابا تیرے سجدے وچ تے میرے وچ بڑا فرق ہے تائیں پانی پی کے کیتا ہاں میں ترائے دیواریں دا پیا ساتھی کے کرے ساں او بابا تائیں فجر کو کیتا ہاں میں بڑھ دی دیگر ویلے کرے ساں بابا نہ گھبرا تائیں مسلے تے کیتا ہاں میں تپ دی ریت دے کرے ساں او بابا جلے ویلے تائیں سجدہ کیتے زخمی تھیں تے کو پترے چاہتے میں علی میں حسین میری فوج ماری ویسی میرا عباس ماریا ویسی او میرا اکبر ماریا ویسی میرا سر شمر جیسی میں تیرا سجدہ کرے سا او جڑے ویلے سجدہ کرن پہ تے قاتل کو آدھے تیرے خنجر چلایا ہاتھ کیوں کبھی آئے کر حوصلہ ہونے گھبرا نہیں او جنہ روکن ہا او سم گئے ہیں موجود عباس بھیرا نہیں سجاد میرے تے غش تاری ہے بیمارت لڑان روا نہیں جی میں مرضی آوی پیا شہید چکر باہر آمن آن دی اللہ توڑے ہنجو قبول کرے آج آسمان بھی بادل کھڑا وسندے اللہ رحمت دی بارش بھی تو آکو دے وے انہا ہنجو آکو قبول کرے او دل علی دے بالو اللہ توڑے محنتہ قبول کرے علی فرمے دے ایک کام حسن کیتے
دوجھا تو حسین کرے سے ایک کم بیا رہ گئے بابا کیڑا فرمایا خارجیاں نال جڑی جنگ تھئی ہئی نہروان دی جنگ وچ جمعے دا ڈی آیا خارجے شور مچایا میں خطبہ ڈتا او شور مچیں دے ہن میں خطبہ تا ڈتا مگر مطمئن کہن میں جڑا خطبہ بچ گئے او خطبہ کون دے سی تو سمجھی بیٹھے ہوئے جڑے روندے بیٹھے ہوئے سمجھی بیٹھے ہوئے جنہیں سمجھائی نہیں میں انہیں کو عرض پیا کرنا علی فرمے دن خطبہ کون دے سی پتر چپ کر گئے دھیری وچو ایک دھیے جنانا زینبا قدمے وچا کھڑی ہے آدھیے بابا سوکھے کم پترہ دے ذمہ لینی اوکھا کم میں زینب دے ذمہ لا او میرا نمازی بابا اللہ دا شیر بابا نبی دا ویر بابا صحابہ دا مشیر بابا بابا نہ گھبرا جڑا تیڑا خطبہ رہ گئے میں زینب دے ساں او میری شرم تے حیا والی بچڑی او میری نمازن بچڑی تو کتھا خطبہ دے سے آدھیے بابا تے میدان چڑھتا میں یزید دربار چڑھے ساں او میرا نمازی بابا او تے نمازے وچ ڈتا میں ظالمے وچ خطبہ دے ساں بس جڑے ویلے یزید دا دربار ہے ساری دیوار علی دی بچڑی کھڑی رہ گئی ہے جڑے ویلے ٹائم آئے شمر کمینہ یزید کو آدھے آئی کھڑی آئی علی دی تھی ایک کمینے آکے کتھا ہے علی دی تھی آسمان تو منہ کر کے آدھی آ موت میں دی او میں زینب کو تیرے نال نہ بولنا پوندا او میرے طرز کلام دے بولن کیتے میرا بابا رہ گیا لہندا او جی میں ناچ آئی میں زینب دا میرا غازی جیندہ ہوندا تو اتنا ہوندا این ویلے میرے ناچاون دا مل پوندا